التماسی دعا اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا ناد علیٰ مظہر العجائب تجدہ عونا لکا فی النوائب کل ہم وغم سینجلی بے علی بلندتر صلوات سپیکر دیتی آواز ہے کوئی نہ چلو تک یہ آواز گئی نہ اور اگے آ جائے سپیکر بالکل ڈسٹرب کر رہے حجت دوراں وائرس زمانہ سرکار دے ظہور واسطے باواز بلند صلوات بانی مجلس دی توفیقات دے اضافے واسطے مشکلات دی آسانی واسطے مرحومین دے بلندی درجات واسطے بھی صلوات پڑھو عظیم عبادت وچ بیٹھے ہو عظیم پرسے وچ بیٹھے ہو جڑیاں دعاواں ذہن وچ لے کے اس باب الحوائج بارگاہ وچ حاضر ہو اپنی دعاواں دی قبولیت واسطے بھی صلوات پڑھ لو دعا ہے خالق کائنات بحق معصومین علیہم السلام تواڈے سارے صاحبان دا قدم قدم چل کے آیا کائنات دے مالک منظور فرماوے تمام حاضرین دا صف ازات حاضر ہونا مطلق العنان مدبر الامور ولی العصر سرکار اپنی عظیم بارگاہ قبول فرمائے کفش بوس عزاداران مظلوم کربلا دی اج دی صف ازا امام المنتظر اپنی باب الحوائج بارگاہ قبول فرمائے برادران اسلام جتوں تک ساڈی عزاداراں دی یہ شفع ازات بہن والے دی آواز جتوں تک بھی جائے غور ضرور کرے کہ قوم 1400 سال تو ہر جگہ تے پھوڑی پا کے دس ہی رہی ہے کربلا وچ جنگ نہیں ہوئی ظلم ہوئے اور ساڑھا کوئی مقصد نہیں جائے نہ ہی اس مجلس تو بعد اسیں یہ آکھاں گے کہ اسی تواڈے تو چوکھے ہیں جنہ کسی ظالم دے خلاف گل کرنی ہوئے نا وہ یہ نہیں ویدے اسی تھوڑے ہیں یا چوکھے ہیں ظالم ہمیشہ ظالم ہوتا ہے کربلا وچ ظلم ہوئے آؤ ہم قرآن کو پوچھئے جتھے ظلم ہوئے ظالم دے خلاف بولی دے یا چپ کر کے بیٹھے انصاف کری میں گل تواڈے ذہن تے چھوڑ پہلا تے تسلیم کرو کربلا وچ ظلم ہوا ہے جنگ نہیں ہوئی جنگ دے خلاف جنگاں دے خلاف احتجاج کوئی کردا ہے کوئی نہیں کردا کوئی جنگاں دے حق وچ ہوندے نے کوئی مخالف ہوندے اسلام یہ یاد ہے کہ جتھے ظلم ہوئے او دے خلاف ہو جائے کربلا وچ ظلم ہویا جی کربلا وچ جنگ نہیں ہوئی اے سپیکر حال تسی غور نہیں کرنا پائروں پت جاج کو نہیں موڑا اتھے کو نہیں ہو جڑا ٹھیک کرنا تو تسی توجہ میرے جملے آ رکھیں
میں پھر کہہ رہا ہوں کربلا وچ جنگ نہیں ہوئی، ظلم ہوئے. میرے کو دلیل کی ہے. ظلم اس واسطے کہہ رہے ہیں 6 مہینے دے بچے پانی منگے ہیں نہ تیر مارے ہیں. وہ بھی ہو جڑا حیوانہ نو ماری دے. جنگاں دے قانون ہوندے نے، جنگ نہیں ہوئی ظلم ہوئے. جنگاں دے اور بھی قانون نے. مر جائے نا مخالف، وہ پانی منگے تو وہ مخالف بھی پانی پیا دے نے، تسیاں نہیں مرن دے دے جنگاں چ. کربلا ہویا جے ظلم. اسی پوری دنیا تھی چلو تھوڑے ہی صحیح، اسی کمزور ہی صحیح، ساڑی سنائی نہیں ایمانہ تک حکمرانہ تک نہیں ساڑی رسائی. لیکن اسی بار بار دس رہے جے کربلا وچ ظلم ہویا جے تے جدے اتے ظلم ہویا ہے وہ رسول دا پتر جے. یا تے رسول دی نسبت چھڑ دیو نا، اسی دی وجہ تو مسلمان بن گیا. اے نہیں سیاہ دے کہ شیعہ ہی بڑھو، اسی شیعہ بنانا ہی نہیں چاہتے. پھر اور بزرگوں زیادتی کی تھی. سیاڑیاں بندیاں سیاڑیاں ہی آکھی ہے نا، ممبر تو سیاڑے ہی آمدے. مسجد دا ممبر ہوگئے یا امام بارگاہ دا ممبر، سیاڑے بندے ہی ممبر تے آمدے. کربلا دے ظلم دی شدت کٹان واسطے، کربلا دے ظلم تے پردہ پان واسطے انہاں کیا جی حسین دا کربلا وچ امتحان ہے. سن دے رہن دیو بولیو جنہوں سنی کہ کربلا وچ حسین دا امتحان ہے. نہیں، امتحان ہو دیں دے جنہوں کسی ہو دے دی لوڑ ہوئے. قرآن تے پڑھ ابراہیم نو ہو دے دی لوڑ ہے، انہیں امتحان دے کہ امامت داؤد علیہ جاگ رہے ہیں پتر نو ذبح کر کے. حسین بادشاہ نو کسی عہدے دی لوڑ ہی نہیں. جدی نال اللہ محبت کر دے، اللہ محب تے محمد محبوب، محمد عہدے نال محبت کر دے. حسین نو کڑے عہدے دی لوڑ ہے. ظلم نو شدت کٹان واسطے، ظلم چھپان واسطے بندیاں یہ گل کیتی. چھڑو جی کربلا وچ حسین دا امتحان نہیں، حسین دا امتحان نہیں کربلا وچ، امت رسول دا امتحان ہے. امتحان حسین لے رہے آئی. کہیں سمجھیے میری بات، صدقے جامعہ توڑی بات. ایک گل بیٹھے کچھ بھی ہو سکتی، یہ اپنے تعلق دارہ نال بھی ہو سکتی. بیٹھے کچھ بے کے بندہ گل کر لوے، مجلس گاہ تے نہ ہوئی لیکن مجلس ہو جائے گی، ثواب لب جائے گا. بڑی سوکھی بات. اگلی بات میں کرن لگا، اسی بار بار کہہ رہے جے کلمہ رسول دا پڑھے. مالک پاک قبول فرمان. یہ نیاز ہے کہ منو این لگ دے کہ مجلس انہ دے ذہن چاہی انہ دیتا نیاز. مالک قبول فرمان. بسم اللہ سارے دی طرف ہو بسم اللہ کریں. اجازت ہے اگلا جملہ کا. اس گل دی دلیل ہے کہ نہ تا گل میری پہنچی میں تسلیم کی تھی. اگلی بات کرنے لگا، اسی شبیہ برآمد کریں. کدے شبیہ لم، کدے شبیہ جھولا، کدے شبیہ مہندی. بندے ساڑھے تے اعتراض کرتے، عجیب قوم ہے شیعہ، مہندی کٹ کے روندے نے. توجہ نہیں ہوئی؟ سوچیو ضرور، کیونکہ میرا دل ہے مجلس فکر ہوئے بندے مجلس نے چوڑی چپا کے کر لے جاؤ. مہندی کٹ کے روندے نے. مہندی خوشی دا موقع ہوندہ ہے، یہ مہندی کٹ کے تے روندے ہوندے نے. اے گل دسنا چاہنے ہیں سے مہندی کٹ کے دسنے ہیں کربلا وچ ظلم ہویا جے مہندی آلے مارے نے. تاں مہندی لے کے آیا آئے سیری والے مارے نے. اور چولہا لے کے ہم نے غور تے کرو دسنے وہ چولہے والے مارے نے 6 مہینے دے بچے مارے. اگلی بات جس تا سب تو زیادہ
کیونکہ جس طرح حسین بادشاہ دے ظلم نو چھپان واسطے آکھیا نے نا کہ حسین دا امتحان ہے، ساڑھے تے اعتراض کرتے ہیں، ایک گھوڑا کڑ لیندے نے تو انہوں چمڑ لا پاؤ، تو جو فرما رہے ہو اسی گھوڑے نو نہیں چم دے، اسی شبیہ مرتجز نو چم دے۔ حسین دے گھوڑے دا نا ہی مرتجز، توجہ، اسی شبیہ مرتجز نو چمنے ہیں۔ مسجد بھی شبیہ پاہمیں گجر کوچلے ہوئے تو پاہمیں شیہو چکو، مسجد جڑی ہے شبیہ مسجد نبوی دی، توجہ نہیں ہوئی، مسجد نبوی دی شبیہ مسجد، اسی اس کا احترام کریں، اسلام ادے شبیہ دا احترام کرو۔ صفا مروہ جا کے ان بھی نہ احترام کرتے جتھے ایک نبی دی ماں دھوڑ دی رہی ہو، بھی تے شبیہ نہ جاگ رہے ہو، گل لمبی نہ ہو جائے، ہر آنکھ میں چانسو آ گیا۔ میرا دل میں آج دساں کہ اسی شبیہ مرتجز کیوں برآمد کرنے، علم تسی برآمد کرنے اپنے مکانہ تے بھی لانے ہیں، پاویں ساری جھونپڑی ہوئے تاں لانے ہیں، مال دین مالک تاں لانے ہیں، کوئی دکان دین اس تے بھی لانے ہیں، کاروبار دا مرکز دین اس تے بھی لانے ہیں، لا کے علم دسنے ساڑا تعلق یزید نال نہیں جے، ساڑا حسین نال تعلق ہے، یہی وجہ سے یہی طریقے سے نا کہ تعلق حسین نال۔ شبیہ مرتجز اساں کیوں برآمد کرنا، وہ میں گالہ سنانی ہے، ٹائم تھوڑا لگ جائے گا، جلدی منو بھی یہی، لیکن میں سمجھے ایسے عظیم لوگ جڑے بیٹھے نے بچے سنن واسطے، انہاں تک کوئی تے گل پہنچے نا، اگلے سال تک گل تے یاد رہے۔ واقعہ سناں گا، گل یاد نہیں رہندی، واقعہ یاد بھی رہندا ہے تے واقعہ دا مقصد بھی یاد رہندا ہے۔ ساڈے نبی مکے تو آئے مدینے، وہ ہجرت دا سال اسی ہجری سال شروع کر لیا، جڑا ہم 1443 جاگ رہے ہو، وہ اسی اسلامی سال اتھو شروع کر لیا، ہجرت ہجری پہلی دوجی تیجی، ہم 1443 ہو گئے۔ سرکار مکہ مدینے آئے، مکے والے آکھیا اسی انہاں رہن نہیں دینا، انہاں اسی ختم کر دینا، توجہ، یہ تھوڑے جے نے اسی چوکھے ہیں، تھوڑے جے جڑے ہون انہاں دا مقصد پیڑا ہوئے کدے ختم نہیں ہوئے، نہ پہلا تے نہ ہون تے نہ آگوں، تھوڑے ہون مقصد انہاں دا مضبوط، وہ کدے ختم، انہاں کیا ختم کریے، انہاں جنگاں کی تھیاں، بدر رود، توجہ فرما رہے، جس نے جنگاں تو میرے تے توڑے نبی فارغ ہوئے نا، اسے 6 ہجری ہوگی، توجہ فرما رہے، کوئی جنگاں رہ گئی ہیں بعد 6 ہجری آ گئی، جنگاں دی شدت کٹ گئی، توجہ، انہاں دے پلوان سارے ابو طالب دے پتر مار دیتے، ہائے ہائے میں تو ساری تعریف سنا دیتی، ایسے ایسے پلوان جنہاں دے نیزے دیاں انیاں منہ چونیاں ابو پتہ نہیں کہ ہو جائے ہوندے آنا، تاریخ لے انیاں سوا سوا من، ایڈی جوان ہے، پتہ نہیں انہاں دی کتنی کتنی باں ہوئے دی، جاگ رہے ہو، اتنا کتنا جسم ہوئے گا، انہاں سارے انہوں ابو طالب دے پتر مارے، پہلی جنگ جس نے ابو طالب دے پتر نے بدرچ کی تھی اسے 20 سال دیان بزائے، جاگ رہے ہو، آئے آئے 20-21 سال دے سرکار، تے انہاں پہلوان سارے مارے، فیرودچ مارے، بدرچ مارے، توجہ فرما، پورا عرب رل گیا جنہوں جنگ عذاب آگ دے، حزبہ دن ایک لشکر، احزاب چوکھے لشکر، انہاں نو بھی ابو طالب دے پتر انج مارے یا نا جی، آئے آئے انہاں نو پھر کرو جا کے پوچھنا پہ اما جی راہ کیڑا، جاگ رہے کیسے سمجھیے بات، بہت سونا تو سن رہے ہو، میں تو سمجھے آپ ماحول نہیں تھک گئے ہو، میں صدقے جاواں، بہت سونا سن رہے ہو تسی، اور میرے تے مہربانی بھی کرنی جے گل یاد کرنی جے، میں محنت نال سنا رہے ہیں، میں بالکل شروع کی تھی نہیں تھے ذاکری ذکر کردہ رہے ہوں، مالک کرم کر دیتے تو اڈی دعا نہ ذاکر بن گیا، کہ میں کوشش کرنا گل میں وہ پڑھا جڑی میں خود تحقیق کی تھی۔ 6 ہجری آ گئی، سرکار نے خط لکھ کے تبلیغ کی تھی،
کوئی خط روم گیا، کوئی ایران گیا، توجہ خط لکھ کے دسیا اس لیے 3 سپر طاقتیں بظاہر، ایک ایران، ایک روم، ایک یمن. توجہ یمن جڑا ہے دا پہلا نام سبا ہے جنہوں ملک سبا جاگ رہے آئے ہائے ملک سبا ہوگی بزرگوں نیاز ہوگی. اچھا اچھا ٹھیک ہے باہر دی توجہ بسم اللہ دی بس میرے واسطے بڑی نیاز ہے جی. مالک انہاں دی مشکلات آسان فرمائے، مالک پاک مشکلات آسان فرمان تے اے عرفان آل محمد دا مزید زیادہ کر. اجازت اگلی گل کر توجہ ہے. خط ایران لکھیا، روم لکھیا، یہ یمن میں 3 سپر طاقتیں جڑے اپنے آپ نو بڑا ملک تگڑا سمجھ دے فوجی. اور یمن دا نام پہلا سبا ہی جنہوں ملک سبا دے جتھے دی ملکہ بلقیس ہے جنہوں سرکار سلمان پیغمبر نے وہ بلا لیا آصف برقیہ دے کہنتے. توجہ فرمائے وہ اتھے دے ہون بھی کھنڈرات انہاں دے مال دے ہن نے اتھے یمن وچ. یہ پہلا نام سبا غرناطہ تک کی حکومت ہے. جاگ رہے ہو گل لمبی نہ ہو جائے بڑی تفصیلاً بات ہے. بہرحال میں مقصد سناؤں 3 بڑیاں طاقتیں ایران، روم، یمن. سرکار 3 خط لکھیا. جاگ رہے ہو 3 خط لکھیا. خط دی جڑا تحریر دا مقصد ہے نا وہ یہ ہے تسی اپنے اپنے ملک تے سمجھ دیو بڑی طاقت ہے، تسی اپنے آپ نو سپر طاقت سمجھ دیو. میں او طاقت ہاں، میرا عرش تے بھی کنٹرول ہے، میرا فرش تے بھی کنٹرول ہے. آئے آئے سب کے جاؤ بہت اچھے بہت اچھے. عرش و فرش تے میرا اختیار. ہن جیڑا ہوئے تگڑا ملک وہ یہ گل سن دے. ہن میں گل پوری کیونکہ ٹائم نہیں ہے کہیں دیہڑے لگ دے گل سمجھانے. جیڑا خط گیا ہے نا ایران دا جڑا بادشاہ ہوندا ہے نام دا جیڑا بھی ہوئے انہوں کسرا دیا. ہن یہ بھی گل نویں تے نہیں نا. روم دے بادشاہ دا نام جیڑا بھی ہوئے انہوں کیسر آ دیا. کیسر جتھے اسی بیٹھے ہیں نا ہندوستان آئی اتھے جیڑا ہی بادشاہ ہوئے نا اس دوری او دا نام جیڑا بھی ہوئے آئی نانو نانوے دے انہوں آ دیاں بطلی موس جیڑا طاقت نال اپنی نفوس دی حفاظت کرنا. جاگ رہے ہو یمن دا جیڑا بادشاہ ہوندا ہی نام دا جیڑا بھی ہوئی انہوں تباہ دیاں تے بے این. توجہ بہت اچھا. کسرا، کیسرا، تبا، بطلی موس. جاگ رہے ہو 3 سپر طاقتاں نو خط لکھیا اور مقصد یہی کہ میں اصل اچ طاقت ہوں. جدے قوت بازو دا نا علی ہوئے اس تو بڑی کو طاقت ہے. بچا گئے ہو جملہ. جسے ایران آیا نا خط اتھی یہی خسرو پرویز بادشاہ کسرا بادشاہ شہنشاہ کسرا وہ دا نام ہے خسرو پرویز. انہیں جسے خط کھولیا تو پڑھیا انہیں تو لکھیا میرا اختیار عرش تے بھی ہے فرش تے بھی ہے. وہ کیونکہ اپنے آپ انہوں طاقتور سمجھ دائی نا بڑا سپر حکمران سمجھ دائی. انہیں پہلا تے قاصد دی تو ان کی تھی جڑا خط لے کی گئی. ایک روایت ہے انہوں قتل کر دیتا. دوسری روایت ہے کہ انہیں خط دے ٹکڑے کر دیتے. ساڑھے نبی دے خط دے. جاگ رہے ہو خط دے ٹکڑے کر دیتے. انہیں ایک لفظ کیا ہی بنجر زمین دا باشندہ. عرب نو بنجر یا دیان بنجر زمین. بنجر زمین دا باشندہ محمد بن عبداللہ وہ من پہ آدھا ہے میرا عرش تے بھی اختیار ہے. میرے تو علاقہ ڈرد ہے. جاگ رہے ہو وہ یمن دا جڑا بادشاہ ہی نا او دا نائی بازان بے الف زے الف تے نون. توجہ بازان. اے بازان جڑا ہی نا ایدہ جڑا آئی نا دادا. توجہ بازان دے دادے نو سرکار عبدالمطلب نے ابرے کونوں کھو کی حکومت لے کے دی تھی. کوئی ہاتھیاں والا جڑا نا ہی جڑا
ہائے ہائے میں صدقے جاوا یعنی سرکار دے دادے نے بازان دے دادے نو ابرے کولو حکومت لے انہاں دا خاندان ہومیری خاندان ہے جاگ رہے ادھی میں وضاحت پھر کے کرنا تھوڑا قرض لیا میرے کیونکہ ٹائم تھوڑا ہے ٹائم لمبا ہو جانا ہے جاگ رہے گل یاد پہ کر دے ہو نا کیونکہ روحانی دے امن دا مقصد ہے کہ تسی یاد کرو خسرو پرویز نے خط لکھیا یمن دے بادشاہ نو پتہ ہی اوکھے ویلے میں تیری ہیلپ کرنا اے ہن بھی بڑے جڑے ملک نے ایک دوجے نال انہاں دا دماغ رالی جاندا ہے با کٹو کسے غریب ملک نو انہاں آکھیا وا اوکھے ویلے میں تیری ہیلپ کرنا ہے خط آیا ایک میرے ال محمد بن عبداللہ دا وہ بنجر زمین دا باشندہ ہے وہ آدھا میرا اختیار عرش تے بھی ہے فرش تے بھی ہے میں رحمت للعالمین ہاں میں نبی ہاں میں نمائندہ رحمان ہاں تے انکار میرے کول تے ٹائم نہیں میں اتھے جا نہیں سکتا رستے چور بڑے بارڈر میں جاگ رہے ہو اوئے ہوئے تیرا بارڈر رڑتا ہے تو میں تین بیانہ منو محمد بن عبداللہ دا سر چاہیے پتہ نہیں ان کا عاشقان مصطفیٰ کس اینگل تو میری گل سن منو سر چاہیے محمد بن عبداللہ جدا کہنا سر چاہیے خط بازان پڑھیا انہیں کہے او یہ جدے دادے نے بندے احسان فرموش تے نہیں نا جدے دادے نے میرے دادے نو اوکھے ویلے تگڑے بادشاہ نو مروا کے توجہ تے ابابیلاں کو مروا کے تے حکومت سن لے کے دیتی تے وہ خط لکھیا سرکار دا خط ہی تے البی آ چکا ہے انہیں خط لکھیا سرکار ہے خطے تے میں انہوں جواب کی دیا توجہ میں تیزی نہ گل نہیں کرنی کہ نعرے تو بعد گل بھول جائے میں انہوں جواب کیا دیا توجہ کرے ہو سرکار کو خط پہنچیا سرکار نے اس خط دے تھلے لکھیا تنو جواب دین دی لوڑ نہیں آئے رحمت للعالمین محبوب خدا تنو جواب دین دی لوڑ نہیں جدا میرا خط تیرے کول جائے گا ٹھیک 2 دن بعد خسرو پرویز دے ٹکڑے انج ہون دے جی میں انہیں میرے خط دے ٹکڑے کی تھے بہت اچھے بہت اچھے پچھو نہ رہا گیا انتا تائید ہوگی اختیار دس رہے نے نبیوں دے سلطان خسرو پرویز نو کہ میرا اختیار کتنا ہی بازان نو کہنا ٹھیک 2 دن بعد میرا خط پہنچے آتے اے اختیار میرے تے تیرے نبی تو بے اختیار بنا چھڑے ہے نہ دے کار کو بستر ہے نہ کچھ ہے اختیار دس رہے روحانی ٹھیک 2 دن بعد ادھے ان جسم دے ٹکڑے ہونگے جی میں میرے خط دیں خط پڑے بازان انہوں نے اپنی رجت نو بلایا اپنی رایا نو بلایا خط بھئی اگے بھی آئے ہیں میں تو اڈے مذہبی ہون دی وجہ تو چوپ رہے ہیں انہاں ماکھے وہ ساڑھے مذہب نو قبول کر لوگ کام سوکھا ہو گیا جے انہاں کیا 2 دن بعد جیت خسرو پرویز دے ٹکڑے ہو گئے 2 دن بعد آئے ہائے پھر اسی من لانگے دا اختیار عرش تے بھی ہے تے فرش تے بھی ہے اے جڑا موت دیندہ ہو بھی دے ہاتھ میں چاہیے آئے ہائے 2 دن انتظار کیتا 2 دن بعد خبر آگئی ادھر نالے انہی ہویا جی میں محمد مصطفیٰ آگے آئے آئے انہاں سارے آکھے اللہ بھئی ہون ساڑھا حق بڑھ دے ادھے کارالا کلمہ پڑھ یمن دے وچ بازان دے کہنے تے ادھی کوچھ رایا نے او کلمہ پڑھیا جیڑا ابو طالب دے کرو شروع ہویا اللہ اکبر ہون اس خط لکھیا با میں توڑا مذہب قبول کر لیں اگے میں سنے جڑا توڑا مذہب قبول کرے ملک دا دوجہ ہوئے انہوں تسی بڑی عزت دیں دے ہو سنے ہیں ایران تو ٹرے ہیں تسی منہ آل البیت آکھے ہیں مین کیوں جو گے سرکار جواب لکھیا سرکار جواب لکھیا او منہ آل البیت ہے میں اے اہنا یمن اچ میرا بڑا تعلق ہے بڑے تھے میرے عاشق نے آئے
हाय यमन दे रहने वाला ही ना ख्वाजा गैस करनी भी करन ते महल्ला ही ना। सरकार फरमाया यमन दे बारे में अगे कह चुका जेड़ी यमन अल्लों करन अल्लों हवा आमदी ओ आमनी जी ओ जन्नत दी हवा है। ते मनो भी तुहाडा पैगाम आ बस मुकामा मकसद ते पहुंचो। बहुत लंबा मकसद है, गल लंबी है, मैं मकसद सुनावा ते इजाजत लवा और जगह ते जाके भी डिप्टी देनी। इजाजत अगली गल करा। बाजान मजबे हक्का ते आके कुछ अरसा बाद पुरबाश हो गया। हाय हाय कितनी अच्छी अखीर हुई होती। असी ये पे आने गुजर कोटरे दे गुजरो और बूढ़ी ते आ जाओ रसूल राजी हो जाएगा ते। हाय हाय बरादरी मेरी मेरा दिल ले आ जाओ ए बूढ़ी ते आ जाओ रसूल राजी हो जाएगा। इख्तिताम अच्छा हो जाएगा। उसका इख्तिताम कितना अच्छा हो। रसूल दे मजहब कबूल करके रसूल ना इश्क करके पुरबाश हो। उसके बेटे का नाम है शेहर बिन बाजान जिकने शहर नहीं लिखी था मसलन शहर लाला मूसा जिकने शीन हे रे नहीं लिखी था। शेहर बिन बाजान उसनू राया ने आख्या भाई तखत ते बहु। हाय हाय ए जुमले जे किसी के पल्ले पै गया तो समझा लिया या समझ आ गई। शेहर बिन बाजान आखदा है मैं उस वक्त तक अपने सर ते ताज नहीं रखना जिस वक्त तक मदीने तू मेरे मालिक ना हो। सदके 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 एन मने ये वेख्या भी नहीं मेरे मालिक आमन मेरी ताज पोशी च इतला पहुंची कि मेरे सरदार तुसी आओ। जो ही नबी दे सुल्तान कोल पहुंचा ना पैगाम असहाब दे मजमे च सरकार फरमाया पियांदा मेरे मालिक याली तू जा तामी तू मालिक है मैं जा तामी मैं ही मालिक हां। साहब किताब लिखते जिदे च मैं पढ़े अली बादशाह ने हुक्म फरमाया जाओ यमन ताज पोशी दे विच शिरकत करो। मेरे दादे ने हाय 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 तुहाडे दादे ने उसनू हुकूमत लेके दी ओ हुण सन मालिक मन चुके। अली बादशाह मदीने तो सफर शुरू किया चंद साथी नाल ले। हुण अगली बात है हुण मैं वेखना कि केड़े केड़े बंदे मेरी गल सुनी ते याद भी है। जदा यमन दी सरहद ते पहुंचे ना ते शेहर बिन बाजान नू इतला पहुंची कि तेरे मालिक आ गए। उन्हें ऐलान किया जेड़ा जरिया ऐलान दा हुण ते नेट ते टेलीविजन होंदा है जेड़ा उदा जरिया है ना ऐलान करन दा उन्हें ऐलान करवाया साडे मुल्क विच ओ दाखिल हो रहे हैं जिदा चेहरा वेखिए इबादत अल्लाह दी होंदी है। या इमाम अल-मुंतज़र या इमाम अल-मुंतज़र मेरा हैदरी बहुत मेहरबानी बहुत सोहना तुसीं बड़ा हुण जिसले बंदा इश्तियाक रखदा हो पता लगे ओ शख्सियत आ रही जिहदा चेहरा वेखना है इबादत अल्लाह दी। हुण मैनूं दसो हाँ ये ना लफ्ज़ें च आ सकदा है ना किताबें च लिखिया जा सकदा है अवाम किस तरह अली दा चेहरा वेखण आई होएगी। इवें बहुत बड़े इस्तकबाल विच अली बादशाह नूं शेहर बिन बाजान उस तखत ते आके बिठाया जेड़ा मालिकां वास्ते बनाया सी। आया हाय ताजपोशी हुई 7 दिन रहे मेरे ते तेरे इमाम यमन। कितने दिन ये मुल्क गरनाता तक है जेड़ा हुण स्पेन एडा वड्डा मुल्क है उत्थे 7 दिन रहे यमन सरकार जिथे शहनशाह यानी यमन शहनशाह तबा जिदा नाम शेर बिन बाजान नहीं लेकिन आधे तबा है शहनशाह यमन। 7 दिन रहने तो बाद अली बादशाह फरमाया मैं सुबह शहनशाह यमन चला जाऊंगा। उन्हें आख्या जी सन घोड़े रखने का बड़ा शौक है पहला असी घोड़े ना ही रखते
اسی بنو ہاشم دی دلیز تے گئے ہیں تے گھوڑیاں دا شوق لگ گیا. اللہ اکبر اللہ اکبر. میرے کول بڑے گھوڑے نے اور بھی تحفے طائف پیش کیتے. انہیں کہا میرے کول ایک گھوڑی ہے. میں صدقے شیعوں تے پتہ ہے نا جو کچھ میں پڑھن لگا جڑے میرے سنی بھرا بیٹھے انہوں نے واسطے گل دہرانا چاہنا. میرے کول ایک گھوڑی ہے جدا نام مجلی ہے, نایاب نسل دی ہے. میں وہ ہدیہ کرنا چاہنا. سرکار فرمائے ایک بار پھر نہ چاہ. انہیں کہا نا او دا مجلی. سرکار فرمایا او مجلی ہے میں جلال الہیہ دا مالک. کتاب پڑھی تے پھر میری اس جملے دی سمجھ آئی. او مجلی میں جلال الہیہ دا مالک. نوکر نواہ ایک واری مجلی نو لے آوے. میں گھوڑیاں دیاں نسلہ نو جاننا. آئے ہائے ہاشمی جے نہیں جان دے گھوڑے دی نسل تے اور کون جانے. میں ایک واری دی ٹور وکھا. گھوڑا لینا ہوئے تو ٹوری وکھی دی. جسے مجلی آئی سرکار کھڑے 4 قدم چاندی مجلی پھر پچھوں ویکھ دی. شیعہ دے بچے نو پتہ ہے 4 قدم چاندی پھر پچھوں ویکھ دی. علی بادشاہ فرمایا شہنشاہ یمن لگ دے ادھا کوئی بچہ پیچھے رہ گیا. اللہ اکبر اللہ اکبر. ادھا بچہ پیچھے رہ گیا. شہنشاہ یمن آدھے ہاں ادھا بچہ ہے میں دیتا نہیں. سرکار فرمایا کیوں نہیں دیتا. ادھا جی وہ بیمار ہے. اللہ اکبر. میں یقین ہو گیا تو ساں واقعہ سنا. وہ بیمار ہے. سرکار فرمایا پھر آخو بیمار ہے. انہیں کہا جی ساڑھے نظریے دے مطابق وہ بیمار ہے. سرکار فرمایا میں کائنات دے بیمارہ نو ٹھیک کرتا. پتہ نہیں کہیں سمجھیے بات. مشکل فرشتے بھی لے کے ساڑھے گوڑی ہم دے. اور کو گل سناؤ دی ادھے بچے دی. انہیں کہا جی کہ جد دا دنیا تی آیا نا جد دا پیدا ہوئے ادھے چہرے تو اداسی ختم نہیں ہوئی. ہائے ہائے. پھر میں دعا منگا جنہیں لکھی ہے کتاب مالک دی روح نو اور تسکین عطا فرما. جدا آکھیا نا جد دا جمعے ادھے چہرے تے اداسی ختم نہیں ہوئی. سرکار رکھیں چانسو جی میں تسی رو رہے. فرما اور کیوں گل سنا. انہیں کہا جدہ جمعے 3 دن پورے انہیں دودھ نہیں پیتا مانا. اللہ اکبر. پھر سرکار فرمایا اور کوئی جڑا ہو عمل کر دے. انہیں کہا جی تاں ہی تو میں لے کے نہیں آیا. سخت گرمی ہوں دی. ساڑھے محل دے سامنے ایک ریت دا ٹبے. اس ریت دے ٹبے تے جدہ زوال آفتاب ہوندہ ہے نا سخت گرمی ہوندی ہے. اس ٹبے تے جا کے پہلا مدینے والے پاسے منہ کر کے بول دے. اللہ اکبر. ہنک مار دے. پھر پہلا اپنے قدم سمیٹ کے متھا لاندے زمین تے. پھر سجا پاسا لاندے. پھر کھبا پاسا لاندے. کھبا پاسا لان تو بعد پھر کھڑ جاندے. پھر مدینے والے پاسے منہ کر کے ہنک مار دے. سرکار فرمایا میں آیا ہی اس واسطے ہو نہ بیمار ہے نہ لاغر ہے. میں اس کو لین آیا تائیں تے میرے آقا محمد نے منٹ ہو رہے ہیں. آیا آئے وہ آپ بھی آ سکتے ہیں. چلو میں اس نو ویکھاں. سرکار فرمایا وہ ٹائم نہیں جڑا تو دسے. آئے آئے وہ ٹائم ہے. سرکار ٹور پہ بڑے دانا لوگ ہیں پہ پڑھدان. جو ہی سرکار باہر آئے ٹبے نو ویکھیا انہیں پاسا لایا ہی. اللہ اکبر. این اللہ چوانسو. پتہ نہیں کہیں سمجھی یہ بات. ابو طالب دا پوتر بڑا رویا. جداں اس مجلی دے پتر اکھاں بچہ اکھاں ایویں اٹھیں
مدینے والے پاسے منہ نہیں سو اج کیتا دوڑ پے جد علی بادشاہ دے آیا نا سامنے قدمہ تے متھا لایا سو حسین دے بابے علی نے او دی گردن اچ باواں چپائیاں تے رو کیا دینے بہوں جلدی رو پیئے آجاں تے بہوں لمبا سفر ہے مرحبا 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 شہنشاہ یمن پوچھ دے ادھر راز تساں بھی روندے ہو یہ بھی روندے سرکار فرمایا نہیں کہ میں تم دسیا نہیں ہے بیمار نہیں جے دی اے حالت نہ ہوندی روندا نہ تسی متے دے اتے کوئی سوار چا بیٹھا دے آئے ہائے اس دی سواری صرف میرے پتر حسین کرنی ہے اس دی اور سوار نہیں ہو سکتا بس میرے سے لگریہ بھی ہو گئے میں پیغام بھی پہنچا گیا مجلی نو تے مرتجز نو نہ علی بادشاہ نہیں رکھیا مرتجز نہ ہی مجلی دا نہ ہی اس دے بچے دا اے شہنشاہ یمن رکھیا او دا نام مجلی ای دا نام مرتجز جدا نا دسیا سنا ای دا نام مرتجز رکھے اس سے لے سکی علی بادشاہ مدینے والے پاسے منہ کر کے دن آقا محمد میں مرتجز بھی لے کے آ رہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر جدا مجلی اگے اگے آ رہی پیچھے مرتجز مدینے دے باروں آئے ہن میرے مولا آقا محمد فرمایا حسنین بچڑے چلو توڑے بابے دا استقبال کریے یمن تو آ رہے جدا باہر آئے پہلا مجلی ٹردی آ رہی پیچھے مرتجز جدا مرتجز نے حسین نو ویکھے پہلا ماں دے اگے نہیں آیا ہائے ہائے پہلا مجلی دے اگے نہیں ٹریا جدا حسین نو ویکھیا سو دوڑ کے ان کے حسین دے قدمہ تے متھا رکھ کے رج کے رونا ہائے ہائے جڑا دور روندا ہی نا رج کے رونا حسین بادشاہ او دی گردن اچ باواں پا کے نا ادنے بہوں دیر تو کیتی ہے ہائے ہائے میں بڑا تیرا انتظار اچھا بس آخری بات ایک وائر میں بہت زیادہ پڑھ گیا وقت گزردہ رہا جدہ یہ مرتجز ہویا نا 3 سال دا اللہ اکبر کتنے سال دا 3 سال دا میرے مولا حسین فرمایا نانا میں آج اپنے سوار تھے اپنے رہوار تھے سواری کرنا چاہنا فرمایا بچڑے حسین اجاں ادھی عمر نہیں آئے آئے فرمایا منو نا عمر دی لوڑی منو جسے ویخ دے نا تے جھک دے کہتے کہ میں تیرے انتظار چاہ اللہ اکبر آ گیا مرتجز میرے مولا محمد فرمایا کہ میں سوار کراما فرمایا نانا نہیں ہائے ہائے میں خود سوار ہو سا پھر مولا علی بادشاہ فرمایا بچڑے میں سوار کراما فرمایا نہیں میں آپ سوار ہو سا مرتجز آ گیا حسین ساتھ کھڑ گئے مرتجز نے پہلا اگلیاں لتاں سمیٹنیاں شروع کی تھی اللہ اکبر نانا بھی پیوید ہے ہائے بابا بھی پیوید ہے حسین سوار ہون دی کوشش کی تھی صاحب کتاب لکھتے نے سوار نہ ہو سکے یہ نہیں کہ اختیار نہیں اپنا اختیار پہ دستے نے میرا کتنا اختیار ہے پھر گھوڑے نے سجا پاسا لایا سجا پاسا لایا حسین سوار ہوئے صاحب کتاب لکھ دینے نبیوں دے سلطان دی ڈھار نکل گئی حسین سامنے حسین سوار ہوئے اور نانے سوار ہوئے نا 2 طرح گھوڑے آتے تھے نانے خوش ہوں دینے کہ میرا 2 طرح سوار ہوئے آج سواری تے سوار ہوئے نبیوں دے سلطان بڑے روئے نال نبیوں دا ناصر علی بھی رویا جدہ گھوڑے تے چڑھ گئے گھوڑا ٹورے سامنوں ملکہ وفا مخدومہ فضہ دی آواز آئی ماں پیاں دیا گھوڑے تو لمینا سونی ہائے کی تیجے سونی ہائے کی تیجے میں صدقے ماں پیاں دی گھوڑے تو لمینا حسین ماں پیاں دی میں دووے میرے کربلا دے مسافر آئے ہائے میرے گھر آبو حسین سوار
جو ہی دروازے تے پہنچے اس مخدومہ نے حسین دے گھوڑے دی لجام وچ ہاتھ رکھے جدا قد پھراواں نہ ہی ڈٹھا اللہ اکبر ام المصائب لجام وچ ہاتھ پایا مخدومہ زہرا اپنی او چادر جدا ہن ذکر سنا جے نا جسے کسا وچ او چادر لائی جیڑی بابے نو دتی آئی او دے چ جاؤں پا کے نا گھوڑے دے سامنے کر کے اندھی یہ دانے بھی کھا تے میں او میرے کربلا دے دو مسافر میرا حسین اور میرے حسین دا رہوار میں دانا کھوا کے آدھی پئیاں جدہ میرا کربلا وچ لوے آرام نہ لاوی اللہ اکبر بس جدہ سارے ٹر گئے حسین دے زخم وچ زخم بہن دے خیمے دے بارو آکے آکے یا اخت زینب او میری زینب بہن او میری شام دی قیدن بہن ایو مرتجز حسین صرف زخمی نہیں مرتجز بھی زخمی سلام بلامن تو بعد مرتجز تے سوار ہون لگے اس لئے کوشش کی تھی مرتجز میں ہون بھی گوڑی لاواں آئے آئے میں پاسا لاوا حسین متھے تے بوسا دے کیا دینے ہون پاسا نہ لائی میریاں بہنہ میرے منجن تو پہلے ہی نہ مر جان اللہ اکبر گوڑا گوڑی نہ لائی میریاں بہنہ دے سامنے پاسا نہ لوائی میرے مولا حسین میدان علیہ پاسے ویکھ کے فرمایا اکبر عباس قاسم میں سارے نو سوار کیتے میں ایڈا غریب ہو گیا میں سوار کراون والا کوئی نہیں لیا یہ جملہ کہنا ہی علی دی دیدہ رکاب وچ ہاتھ آیا فرمایا چڑھے آؤ بہن چڑھاون آ گئی ہے او میرا دن دا تھکا ہویا بھی حسین سوار ہوئے آخری بات گھوڑا ٹورن دا ارادہ کیتا گھوڑا نہیں ٹریا حسین فرمایا مرتجز کے بن گئی یمن تو لگے من رون ان میرا ٹائم اوکھے رک کیوں گئے میدان اچ کیوں نہیں ویندا آواز آیا تیری گل مننا یا تیری دھی سکینہ دی میرے صبح تے ہاتھ لا کے آدھی بھئیے جیڑا ہی صبح دا گئی اجاں تک نہیں بلیا میرے بابے نو نہ لے جا حسین فرمایا اس میری اللہ حالک سکینہ صبر کر اجاں شام ونجنے گھوڑا ٹورے پچھو بہن دی آواز آئی جنگ کریں متے اکبر دے قاتلے نا کھن اکبر دی موت دا ماریا لڑ نہیں سکیا حسین نے نیام چو تلوار کٹ کے نا ایمیں للکار کیا دے نو میرے اکبر دے قاتلو آئے آئے زخمی ہے زہرہ دلال او میرے عباس دے قاتلو میں حملہ کرداں 12 حملے کیتے زہرہ دلال سلطان المحققین لکھے ایک حملہ ایسا پہ کر دے زہرہ دلال عباس دی لاش دے کولو گزر ہو رہا آئے ہائے میں بھائی ذاکر بھائی نو ٹائم دیا جدہ عباس دی لاش کولو گزر ہویا نا بھرا بھراما دے بازو ہوندے عباس دے بازو نال کوئی نان حسین فرمایا او میرا سنگتی بچپن دا مرتجز ہون جی میں دوڑنے دوڑ میں نہ کو پوچھا میرے بھرا دے بازو قدم کیوں کیتے نے انہیں جنگ کر دے ہوئے وادی نخیلہ تک وادی نخیلہ تک کوفے دے کولے وادی نخیلہ جدہ عباس دے کولو گزر ہویا وادی نخیلہ تک پہنچے حملہ کر دے ایک حسین دے ہاتھ تے زخمی ہاتھ آئے شیعہ سمجھ گئے نے میں بقیہ چھوڑ آئیا فرمایا حسین بس کر کیوں اماں آواز آندھی عباس دی لاش کولو گزرے عباس دی لاش پئی تڑپ دیئے جے انج لڑنا ہاوی منو پابند کر کے مرحبا میں اگلا جملہ کی میں پڑھا انج حملہ ہوئے جدہ حسین تلوار نے آمیں چپائیے جڑے دور دورن قریبن گیا دینے
امام زمانہ فرمینے میرا سلام آوے اس دادے تے جڑا بھج دے گھوڑے تو لہ گئے او مرتجب جڑا بچپن دا سنگتی آئی حسین دا گھوڑا ایمیں روندہ آیا ولی اے اکبر دی لاش دے آئے جنہیں تیری لاش اوکھی چاہیے او لہ گئے قاسم دی لاش دین گیا دے جنہیں تیری اوکھی لاش چون کے کٹھی کی تھی او بھی لہ گئے عباس دی لاش تے ہنک مار کے آدھے جنہوں زینب نے جنہیں سہارے تے چھڑائے او بھی لہ گئے ایمیں گھوڑا روندہ یا حسین دے کو لائے عمر سادہ دے ہن مارو اذا کوئی نہیں ریا کو تیر مرین دے حسین دے گھوڑے نے حسین دا طواف کرنا شروع کی تے تیر آندے نا اپنے جسم تے جھل دے جدہ پر بن گئے ایک کمینے جنہیں عباس دی آنکھ وچ تیر مارے آئی اس کمینے تیر مارے آئے گھوڑے دی رفتار گھٹ گئی آئی حسین دے سینے چو تیر گھوڑا رک گیا ہے اپنا موس تیر چپا کے تیر چھگیا ہے آندھے سارے تیر میں اپنے جسم تے جھلے میری رفتار کم ہوئی ہے تین تیر لگ گیا ہے میں چھک لیے میری شکایت اپنی ماں زہرا کے نہ کریں حسین آدھنے میں راضیاں میری ماں راضی ہے میرا نانا راضی ہے اسے لے گھوڑا دے اوقات باویں سوکا میری زین تے باو میں تین بہنا کول لے جاواں حسین آدھنے میں ہون نہیں منجنا میں آخری سلام بلایا حسین فرمائے گھوڑا تو خیمے ونج میری اطلاع دے گھوڑا دے میں خیمے تے منجنے کوئی منو وسیعت کر حسین فرمایا ایک واری اپنا سر جھکا میں تیرے متھے تے بوسا دیوا حسین جدہ بوسا دیتا ہے گھوڑے نو آدھنے جدہ تو خیام میں جونجنے میری اندھیاں پچھن کیویں لاہائی ساڑے بابے نو اتنا پیادہ آکھیں میرے بابے نے جدہ سوال ہویا بابا کیویں لتھے اتنے دساویں اے نہ دساویں جنہیں میں لتھا آکھیں حسین آدھنے انج نہیں دسنا جیویں میں لتھا